اللہ رب العالمین دا پاک قرآن خالق کائنات رب العالمین نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت نے اپنے پیارے محبوب دے پیارے یار جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی صحابیت دے حوالے دینار اللہ رب العزت نے بیان فرمایا جس وقت اللہ دے سونے محبوب جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نار میرا ہجرت دی رات غار دے اندر گئے، اس وقت کافر بھی پیچھے چلنے ہوئے جدو کول پہنچے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ کافر حملہ آور ہو رہے ہیں، کافر آ رہے ہیں۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ رب العزت نے قرآن پاک نو نازل فرمایا والذی جاء بالصدق وصدق۔ اس وقت صحابیت دا ذکر اللہ نے ہر صحابی دا صحابیت ایک فرمان میں جو ثابت ہے، روایت میں جو ثابت ہے، پر واحد جماعت صحابہ صحابہ دی جماعت واحد حضرت ابو بکر صدیق دی ذات ہے، صحابہ دی جماعت ایک ہستی ہے جن دا نام جناب حضرت ابو بکر صدیق نام ہے، انہاں دی صحابیت فرمان وچو یا قول وچو ثابت نہیں بلکہ اللہ دے قرآن وچو ثابت ہے، اللہ دے قرآن وچو ثابت ہے۔ آپ دی صحابیت دا ذکر اللہ نے قرآن اندر فرمایا، پوری صحابیہ صحابہ دی جماعت وچ اور کسے صحابی دی صحابیت قرآن وچو نہیں ملتی، واحد ایک ذات جناب ابو بکر صدیق دی جنہ دی صحابیت اللہ نے قرآن اندر بیان فرمایا، جنہ دی صحابیت دا ذکر اللہ خود فرما رہا قرآن اندر، اللہ قرآن بنا کے نازل فرما رہا۔ پھر بھی کوئی لاکر کوئی بے ایمان اٹھ کی آنکھیں کہ اینجے نے نعوذ باللہ جہنمی نے بے ایمانت تینوں بھی کیجئے اللہ دا قرآن بھی کیجئے، اللہ دا قرآن بھی کیجئے، تیرے اس بک بک نو بھی کیجئے، اللہ دا قرآن جڑا سچا ہے جن دے بارے اللہ دا قرآن شروع دے اندر فرما رہا ہے ذالک الکتاب لا ریب فیہ، یہ وہ پاک قرآن ہے جن دے وچ ذرا بھی شک نہیں، جن دے وچ ذرا بھی شک نہیں ہے۔ اسا قرآن نو ویکھی یا تیری اس بکواس نو ویکھیے جڑی تو آج صحابہ تے بارے کر رہی ہمیں، اس واسطے اسی اللہ دا قرآن ویکھاں گے، اللہ دے نبی دا فرمان ویکھاں گے، اسی آج دے کوئی ذاکرہ نو انہا پیٹ سرکارہ نو نہیں ویکھنا، اللہ دے محبوب دا فرمان ویکھاں گے یا خلق کہنا دا قرآن ویکھاں گے۔ اس واسطے اللہ دا قرآن والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، اللہ دا قرآن صحابیت بیان کر رہے ہیں، ایسے موقع دے آپ قرآن نازل ہے۔ حضرت ابو بکر صدیق دی ذات کوئی معمولی شخصیت نہیں، ایک دن کچہری مصطفیٰ مصطفیٰ دی کچہری لگی ہوئی، صحابہ دا جمع غفیر، آقا کریم علیہ السلام مدینے دا تاجدار، حسنین دا نانا، زہرہ دا بابا، صحابہ دی جماعت ہے، شیطان حاضر ہو گیا،
سن صحابیت شان سیدنا صدیق اکبر بیان کرنے والا وہ بے ایمان جنہوں اللہ نے قرآن اندر شیطان لائنہ کیا ہے وہ شان سیدنا صدیق اکبر بیان کر رہا ہے. یہ کوئی مولوی یا پیر فقیر بیان نہیں کر رہا, یہ لائن شیطان بیان کر رہا ہے. مصطفیٰ دی کچاری لگی, صحابہ دا جمع غفیر ہے, حضور دی بارگاہ دے اندر شیطان حاضر ہویا. اللہ دے محبوب فرمایا شیطان ہے تو ازلی انسان دا دشمن ہے. یہ تو دس میرے ابو بکر دے بارے کی خیال ہے, میرے ابو بکر دے بارے کی خیال ہے. ان شیطان دے الفاظ نے عرض کرتا یا رسول اللہ اے جس وقت تو اڈا کلمہ نہیں پڑھیا سی, جس وقت تو اڈے تے ایمان لے کے نہیں آیا, آجے کلمہ نہیں پڑھیا, یا رسول اللہ اگر اس وقت ہی میں گل کرا دے ساڑھے قابو دے اندر اس وقت بھی ابو بکر نہیں آیا تو جدو کلمہ پڑھ لیا سونے آئے تو پھر ساڑھے ہتھوں بالکل ہی نکل گیا. جس وقت کلمہ نہیں پڑھیا اساں اس وقت بھی حملہ اندر بڑا کیتا, حملہ آور نہیں ہو سکے, اساں دا کچھ بگاڑ نہیں سکے, انہوں برے کمہ وال لے کے نہیں آ سکے, بڑی کوشش کی تھی. پر سونے جدوں دا تیرا غلام بنیا تو پھر تو گل ہی مک گئی. جدوں تیرا غلام نہیں سی اے تے ادوں بھی آلہ سی, ادوں بھی حملے کر کے ویکھلا, ہر پاسوں حملہ کر کے ویکھیا, سونے ساڈا حملہ ناکام ہی ہوندا رہیا. پر جدوں دا سونے تیرا غلام بنیا ادوں تو پھر بالکل اسی آس امید ہی ختم کر دیتی. اے شیطان بے ایمان بیان کر رہا ہے, دنیا دا لائن انسان دا اصلی دشمن شان سیدنا صدیق اکبر پہ بیان کر رہا ہے. اللہ دے محبوب دی حدیث ہے, دوسرا فرمان بھی سنو. اللہ دے محبوب دی حدیث سرکار فرمایا ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمان, اللہ دے محبوب فرمایا صحابہ تانوں پتہ ہے ایک دن فرشتے آپس دے وچ جڑے موڈیاں دے اوتے فرشتے اللہ نے انسان دے اوتے نصب کیتے نے, سجے موڈے تے بیٹھا ایک وہ فرشتہ جڑا نیکیاں انسان دیاں لکھدا ہے, کھبے تے بیٹھن والا برائیاں انسان دیاں لکھدا ہے, گناہ لکھدا ہے. فرشتیاں نے ایک دن آپس میں گل کی تھی, ایک دوسرے دے فرشتیاں نے گلاں باتاں کی تھیاں جس طرح انسان اکٹھے ہوندے نے, پھر ظاہری بات ہے انہاں دے نال فرشتے بھی اکٹھے ہو گئے. فرشتیاں پھر گلاں باتاں کی تھیاں. اللہ دے نبی دی حدیث سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ انہاں فرشتیاں میں جو جڑے ابو بکر صدیق دے کندھیاں دے بیٹھن والے فرشتے نے, انہاں فرشتیاں نے دوسرے فرشتیاں میں جو فخر کیتا, کہنے لگے کہ سانو اللہ نے ابو بکر صدیق دے کندھیاں دے نصب کیتا. فرشتے کہنے لگے کیڑی وڈی گل ہے, انہاں کہا اللہ دی عزت دی قسم ہے جدوں دے اسی جناب ابو بکر صدیق دے کندھیاں دے آن کے بیٹھے ہاں, رب کعبہ دی عزت دی قسم ہے اج دے دن تک اساں ابو بکر دے وچ گناہ ویکھیا ہی کوئی نہیں. اج دے دن تک ابو بکر صدیق دے اندر کوئی گناہ نہیں ویکھیا. اے جناب ابو بکر صدیق دی شان کدی شیطان بیان کر رہا, کدی اللہ دے فرشتے بیان کر رہے ہیں. شان سیدنا صدیق اکبر. اج کوئی بکواس کرے تے اسی انہاں دی بکواس نو ویکھیے یا اللہ دا قرآن ویکھیے. انہاں دا ازلی بے ایماناں دا استاد جڑا شیطان جڑا انہاں نوں پٹھے مشورے دیندا وہ بے ایمان خود بیان شان سیدنا صدیق اکبر پہ بیان کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. فرشتیاں بھی آکھیا کہ سانو فخر ہے کہ اسی ابو بکر صدیق نے کم. تو اس واسطے بیلیوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اتنے ہمراز اور اتنے ہما وقت سرکار دی بارگاہ چ رہن والا ہوتی آتی. جناب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک نے دیکھا 2-3 دن بعد گزرن تو بعد جناب ابو بکر صدیق نے دوبارہ جدو سرکار نو تکیا دے عرض کی تھی یا رسول اللہ تو آڑے چہرے تو آیا ہو رہے ہیں, تو آڑے چہرے تو ویکھیاں میں نے محسوس ہو رہا ہے جی میں بڑھاپا نہیں تو آڑے دیا. جناب ابو بکر صدیق سرکار دی بارگاہ جرد کر رہے ہیں.
یا رسول اللہ تواڈے چہرے والے میں ویکھنا وا 2-3 دن پہلے میں تو دیکھیا تواڈے چہرہ بھی بشاش بڑا خوبصورت اور جوانی دے آثار نظر آ رہے تھے یا رسول اللہ اچانک 2-3 دن دے وچ فرق پہ گیا یا رسول اللہ بڑھاپا آ گیا وہ بڑھاپا آن دے وچ کوئی ٹائم لگتا ہے وقت لگتا ہے انسان بچپن ہوندا ہے بچپن تو بعد جوانی سیڑھیاں طے کرتا ہے جوانی دیاں سیڑھیاں تو طے کرن تو بعد جا کے انسان دے آہستہ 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 بڑھاپا ہوندا پر یا رسول اللہ عجیب منظر ہے اے عجیب اج میں ماجرا دیکھ رہا ہوں یا رسول اللہ 2-3 دن پہلے جوانی دے آثار آج اچانک ہی 2-3 دن گزرن تو بعد فوراً بڑھاپے دے آثار نظر آ گئے مدینے دے تاجدار فرمایا اے ابو بکر سن 2 یعنی ہی پہلے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے تے اللہ دا قرآن نازل ہویا سورۃ ہود نازل ہوئی جیسیاں ہی صورتہ نال فرمایا مینوں انہاں صورتہ دی وجہ دینار میرے تے اے بڑھاپے دے آثار تو بالکل صحیح پہچانیا یا رسول اللہ انہاں صورتہ دے اندر وجہ کی جن دی وجہ دینار تواڈے تے بڑھاپے دے آثار مدینے دے تاجدار فرمایا اے ابو بکر انہاں صورتہ دے اندر منو گناہگار امت دا عذاب بیان کیتا گیا میری گناہگار امت دا جڑا انہاں تے اللہ دا عذاب آئے گا وہ اللہ بیان فرمایا کہ فلاں گناہ کرنے والے نو فلاں سزا دیتی جائے گی فلاں گناہ کرنے والے نو فلاں سزا دے اندر مبتلا ہوئے گا زانی نو سزا ملے گی شرابی نو سزا ملے گی جڑا چغلی تے غیبت کنڈ دے پچھے انسان دی بیان کرے گا انہوں فلاں سزا ملے گی میں امت دا عذاب سن کے اے بڑھاپے دے میرے دے آثار نظر آگا ہے میلیو سوچن والی گل ہے کہ جیڑا تے ہے مدینے دا تاجدار جنہاں نے جہنم تے انہاں دے دشمنا جانا ہے جہنم تے رسول اللہ دے منکرہ جانا ہے رسول اللہ نے اپنی امت دا حال سن کے اتنے اور اپنی اثار بڑھاپے دے نظر آ گئے اور اتنے پریشان ہوئے رب کعبہ دی عزت دی قسم اج امتی کیوں دور ہو گیا جنہ واسے آیتاں اور صورتاں نازل ہوئیاں جنہ واسے اللہ نے عذاب بیان فرمایا آج وہ دور ہو گیا انہوں نے ڈاری کوئی نہیں خوف ہی کوئی نہیں پریشانی کوئی نہیں بندے دیا بڑھاپے وچ چلا جاندہ نماز دا کہیے جی بس انشاءاللہ ہوں اگلے ہفتے شروع کریں گے بھی اگلے ہفتے دا تینوں کیا آکھیا تو اگلے ہفتے تک زندہ رہنا میرے کوئی کی سند ہے کہ جڑی سرٹیفکیٹ ہے جڑا تو لے کے پھر رہے ہیں کہ تو اگلے ہفتے زندہ رہنا اگو بندے کو جواب بڑا سونا ہے کہ مانشیر جی ویکھیا جاسی اگلا جان پھر ویکھیا جائے گا بھی اگلے جانے یہ گل بڑی جرت بہادری انسان نے اندر یہ انسان نے اندر بڑی بہادری دی گل ہے کہ کہندہ اگلا جان پھر ویکھیا جاسی جدو ہوئے گا اور رب دی عذاب تو ڈارو بندیا اللہ دی عذاب تو ڈارو کیڑیاں گلنا کر رہے ہیں ایک نہ ایک دن اللہ دی بارگاہ کھڑا ہونا ہے اللہ دی عزت دی قسمیں جدو انسانوں درد ہوتا ہے نا پھر بھجدا ہے ڈاکٹراں والے پھر کہندہ منو آرام مل جائے سکون مل جائے دنیا دی دولت مال ہر شاہ قربان کرنے واسطے تیار کہ منو ایک آرام مل جائے او خدا را اج وقت ہے اپنی قبر دے وچ تانوں پتہ ہے یا تے جنت دی بچھاونے نے یا فرشتیاں دی ڈانگاں نے یا قبر بند ہو جائے گی تیرے واسطے ہمیشہ لئی قبر تیرے واسطے تنگ ہو جائے گی ہمیشہ لئی ہاں آج اس سے تو فکر لے اپنے آپ نے پہچان رسول اللہ فرمایا کہ میرے دے جڑیاں صورتاں نازل ہوئیاں نے انہاں صورتاں دے وچ جڑا اللہ نے میری امت دے گناہگار دا عذاب بیان کیتا ہے میرے کو برداشت نہیں ہو رہا انہاں دی وجہ دے نال میرے تے بڑھاپے دے آثار اس واسطے میریا اپنی آخرت دی تیاری کر رسول اللہ دی غلامی وچ رہ کے زنا کرن تو پہلے سوچ ایک دن میں اللہ دی بارگاہ جس گناہ دا جواب دینا ہے سود کھان تو پہلے سوچ کہ اس سود یا جو میں کھا رہا ہوں جڑا میری زبانوں لگ گیا سواد یہ میں کھا در رہا ہوں پر ایک دن اللہ دی بارگاہ جواب دینا ہی تھا اللہ دی بارگاہ جو میں کھڑا ہونا ہی دے بارے پوچھا جانا ہے میرے کو کسی دی غیبت کرن تو پہلے کسی دی چگلی کرن تو پہلے کانڈے پچھے گلا کرن تو پہلے سوچ ضرور ان دی عذاب کیے ان دا عذاب قیامت آدھن میرے تی ہونا ہے ان دا جواب میں دینا ہے جدو یہ گلہ سوچیں گے انشاءاللہ ہر گناہ تو پاک ہوندہ جائیں گا
ہر برے عمل تو دور ہوتا جائے گا جو انسان یہ گلاں سوچے گا. اج خیر الخیر اج ساڈے ہاں عادت ہے کہ گل کرنی ہے بس. عذاب دا ڈر کوئی نہیں, عذاب تے آنا ہی آنا, بعد دی گل ویکھی جاسی جدو آئے گا. پر ساڑیاں زبانہ دے چسکا انہاں کا لگ گیا کسے دی غیبت چگلی کرن تو بنا ساڑے کو رہا نہیں جانتا. وہ ساڑے استاد اکثر سبق سنان دی پڑھان دے سی نا جدو سانو وہ گل سناؤں تو پہلے کوئی گل سنونی نا انہوں نے کہنا پتر جے تواڈے آدمے ٹھیک نے تے گل سناوا. وہ ایک دن میں عرض کی استاد جی آدمی والی گل کیڑی, انہوں نے کہا پتر یہ گل ادھا ہی ہے کر دئیے تو پھر بندیاں کو رہندی نہیں. وہ جنی دیر اگے تک پہنچاؤ نا انہی دیر انہوں نے سکون نہیں ملتا, وہ تڑف دے رہندے نے انہوں نے اندر بیچارے نے نا, وہ جو بے چینی جی رہندی ہر ٹائم بے سکونی زندگی دے اندر کہ یہ گل میرے کو ٹکی کیوں کھلوتی ہے, یہ گل کہاں پہنچاواں. پہلیا سوچ ضرور رہی یہ جڑا گناہ کر رہے ہیں ایک نہ ایک دن اللہ دی بارگاہ جو دا جواب تینوں دینا ہے. اللہ پوچھنا میں تینوں بھیجیا کس مقصد واسطے تھی. آج انسان کو اللہ دی عبادت دا ٹائم نہیں پر ایک دوسرے دی گلے کرن دا ٹائم ہے, ایک دوسرے دی غیبت کرن دا ٹائم ہے, چغلی کرن دا ٹائم کہیں ڈالا لا دوں گا. ساری دیاڑی کا اللہ کروا لے لوگوں نے گلے غیبت کرنے واسطے تھی تیار ہیں, بالکل ٹائم بھی ہے کھلا ٹائم. پر نماز دا کہہ دیئے تو پھر ٹائم کو نہیں مال ڈنگر دا ٹائم. یہ کہی آپ بلیاں نماز پڑھ اللہ نے فرض کی تھی وہ ٹائم نہیں ہے سارے. الخیر جناب حضرت ابو بکر صدیق وہ شخصیت جنہ دے بارے اللہ دا قرآن بولیا کونا محبت سبحان اللہ ذرا گج کے کہا سبحان اللہ. اللہ رب العالمین دا پاک قرآن بولے, اللہ رب العالمین فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اللہ رب العالمین نے آپ نے متقین میں جو گیا لوگوں نے کیا تو تسی متقی بنو. جناب ابو بکر صدیق او ذات ہے جنہ دے بارے متقی نہیں تقا دا لفظ بولا گیا. تقا کہ متقیاں دا بھی سردار, متقیاں دا بھی سردار کیا گیا. اللہ اکبر کبیرہ. اور آپ دا لقب صدیق بھی عتیق بھی, نام حضرت عبداللہ سی نام آپ کا, کنیت دے صدیق اکبر اور کنیت دے نام تے مشہور ہوئے. عبداللہ دے نام تو کاٹی بندے جان دے جڑا کتابہ نے مطالعہ کر دے کتابہ پڑھ دے انہوں نے لوگوں نے پتہ ہے, ہر بندے نے نہیں پتہ. سیدنا صدیق اکبر آپ دا نام. اللہ اکبر کبیرہ. آنا جناب ابو بکر صدیق کون جس وقت میرے مدینہ دا دائدار حسنین دا نانا زہرہ دا بابا اے میرے لجبالے آقا سننے ہجرت دا اعلان فرمایا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ابو بکر جی آقا فرمایا ایک ویلا ہوئے گا تو تے میں جڑے ہجرت کر جاواں گے مکوں ہجرت کر کے مدینے ٹر جانا ہے. جدوں یہ گل کی تھی کریم نبی نے فرمایا جناب ابو بکر صدیق ہر روز اپنے گھر دے دروازے دے اگے کھڑ جانا. ہجرت دی رات آئی اللہ دا محبوب چلدا جا رہا ہے چلدا جا رہا ہے. جناب ابو بکر صدیق دے دروازے دے آئے انج گھر کے دروازے دے دستک دیتی ہے. ہجے دستک ختم نہیں ہوئی دروازہ پہلے کھل گیا ہے. دروازہ پہلے کھل گیا. جناب ابو بکر صدیق نے میری سرکار فرمایا ابو بکر کی گل دروازے دے وچ کھلوتا ہوں. عرض کی تھی یا رسول اللہ رب کعبہ دی عزت دی قسم ہے جدوں دا تساں ہجرت دا نام لیا ہے ابو بکر صدیق رات کدی بھی نہیں ستا. ادوں دا دروازے وچ کھلوتا یار میرے نبی فرمایا وجہ یا رسول اللہ یار دروازے اگے کھلوتا ہوئے تے ابو بکر صدیق ستا ہوئے اے ابو بکر دی محبت گوارا ہی نہیں کرتی. کبیرہ اے محبت نا انداز سی پیار سی رسول اللہ سرکار دے نال جا رہے ہیں جدوں چلنے جا رہے ہیں نا معراج آکی ہجرت دی رات کافراں بھی پچھا کیتا کردے جا رہے ہیں مکے دے جڑے
یہ چودھری سی نا چودھری بندے یہ فوجی بھی بڑے ٹائٹ سی ماشاءاللہ انہوں نے کھرا نپنا بھی بڑا سونا آتا انہوں نے کی کیتا انہوں نے ساریاں دا سردار ابو جہل نہ دے جد لے جا رہے ہیں چلتے جا رہے ہیں جدوں بالکل پہاڑ دے کول آئے نے جڑے گئے نے ہوئے اللہ پاک لے جائے دوبارہ بھی جڑے نہیں گئے اللہ انہوں نے بھی لے جائے تواڈے صدقے مینوں بھی لے جائے جدوں اس پہاڑی دے کول گئے نا دو بندیاں دے پیر نے دو بندیاں دے پیراں دے نشان جا رہے ہیں جدوں پہاڑی دے کول بالکل گئے چڑھن لگے نا پہاڑی ظاہری گل حد تے ہے نا کسی نہ کسی شہر جدوں حد شروع ہوئی نا پہاڑی دی وہ تو چڑھن لگے تے دو نشان ختم ہو گئے دو بندیاں دی ایک پیر بندے دا نشان نظر آ رہے ہیں ایک بندے دا ہن نال دے کافر سارے کہنے لگے کہ بیلیو گل لے پھر مکے تو لے کے اس پہاڑی تک جننے نشان نے دو بندیاں دے چلتے آ رہے ہیں ایک بندے دا نشان نہیں اے دو بندیاں دے نشان اے جو تو پہاڑی چڑھ دیا ہے ایک نشان ختم ہو گیا ایک بندے دا یہ بندہ گیا کڑے پاس سے وہ جڑا انہاں دا کھوجی سی نا سارے دا بڑا ابو جہل بے ایمان اے بے ایمانہ دا سردار کہنے لگا انہیں کہا یار گل لے وے ہسیوں دے غلام نہیں پر میں ابو بکر نو جاننا ہوا میں ابو بکر نو جاننا ہوا ان دی محبت ایسی ان دا پیار ہو سکتا وے جتنے دیکھر میں اندازہ لائے ابو بکر دی محبت دا انہاں دے پیار دا عالم ایسی کہ سونا تو چڑھے گا تکلیف ہوئے گی ابو بکر صدیق دی محبت نے گوارا نہیں کیتا ہونا ابو بکر صدیق دی محبت نے گوارا نہیں کیتا ہونا سونے نے اٹھا کے کندھیاں دے لے کے گیا ہوئے گا ایک وہ ویلا سی کہ جناب حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو سرکار نے اپنی نبوت والے کندھیاں دے بٹھا کے مکے دے اندر جڑ خانہ کعبہ دے اندر بوتل لگے وہ اتارے ایک باری نبوت نے ولی نو اٹھایا سی علی نو اٹھایا سی ایک وہ ویلا بھی آیا کہ پھر نبوت نو صدیق نے اٹھایا سی اللہ اکبر کبیرہ اللہ دے محبوب نے اپنی امانت علی دی حوالے فرمائی علی دے اللہ دا نبی اللہ دی مرضی تو بنا کوئی کام نہیں جے کرتا اور سبحان اللہ ایڈے بھی چپ کر کے نہ بیا کرو بول دے رہا کرو سبحان اللہ پتہ رہندہ کہ بندہ جاگدہ بیٹھا ہے یہ بندے دی پہچان ہوندی ہے محبت والے بندے اگلے دن میں علم تقریر کرنے گیا کہ جگہ دے بڑے ماشاءاللہ ذوق والے بندے سی گھنٹہ تقریر کی تھی بڑے ترلے کی تھی بول بول سبحان اللہ انہاں بھی قسم کھا دی سی انہوں نے کہا مولوی ٹیل لال ہے سبحان اللہ نہیں اسی آخری پتہ نہیں سبحان اللہ نہ انہوں نے دشمنی بہت دور نہیں انہوں نے کہا دے کوٹ نامدار پنڈے اس جگہ دے بڑا انہوں نے آکھیا نا جو مرضی ہو جائے کرو سی وعدہ کر کے ہیں مولوی ہے جو جنہ مرضی بلا لے نہیں بولنا الخیر پر تسی آندے رہا کرو سبحان اللہ ایک اور گج کے کو سبحان اللہ انہاں کتے گل چل رہی سی آپ نے ایک دن اللہ نے اپنے محبوب نے فرمایا سونا اجازت کر انہیں جیڑی کردہ ظاہری بات کہ جدو اسی کسے دے ہاں جانا ہوئے مہمان جانا ہوئے کارانیاں گوانیاں میں سبرد کر کے جانے ہیں یار نگاہ رکھیا جی اب میرا کار آج تو بعد تیرے سبرد میں جا رہے ہیں کدھرے اللہ دا محبوب جا رہے ہیں مدینے اللہ دا محبوب کتے جا رہے ہیں مکے نو چھاڑ کے مدینے جا رہے ہیں اللہ دا سونا محبوب فرمایا علی اج تو بعد اس گھر دی امانتہ ساریاں تیرے سبرد نے اے میری امانتہ تیرے سبرد نے پر ہون اللہ دی امانت سونا محمد ہے سونا اللہ دا محبوب ہے اللہ نے فرمایا سونیا تو اپنی امانتہ علی دی حوالے کر کے جا رہے ہیں جیڑی میری امانت عمر دے حوالے نہیں عثمان دے حوالے دینی علی دے حوالے نہیں طلحہ زبیر دے حوالے دینی یا اللہ پھر امانت کن دے حوالے کرنی ہے فرمایا یہ امانت میں کسی اور بندے دے حوالے نہیں کرنی بلکہ ابو بکر صدیق دے حوالے کرنی ہے اے ابو بکر صدیق دے حوالے امانت کی تھی اللہ دا محبوب جا رہے ہیں ان نبوت کندیاں دے وے تھلے صدیق اتے نبوت اے لے کے اللہ دے محبوب نو جا رہے ہیں ابو جہل کہنے لگا نانا سجنوں
میرا اندازہ ہے کہنا وے ابو بکر نے کندیاں دے سرکار نو اٹھا لیا ہوئے گا، اے اللہ دے اپنے سونے یار نو اٹھا لیا ہوئے گا، اللہ دے سونے یار نو کندیاں دے اٹھا کے لے کے جا رہا ہوئے گا۔ انہاں نے انہاں پیران دا کھرا لے کے چلتے جا رہے نے، چلتے جا رہے نے۔ جدو غار دے دروازے دے اگے گئے، اگے دو ہستیاں نے اگے تیجا بندہ کوئی نہیں، جناب ابو بکر صدیق مدار۔ جدو غار دے وچ گئے، پہلے جناب ابو بکر گئے، پہلے کون گیا؟ ابو بکر گئے، پہلے کون گیا؟ کتھے؟ غار وچ۔ بولیا جی کتھے؟ غار وچ۔ غار وچ گئے، غار دی صفائی کیا کی ابو بکر صدیق؟ غار نو میری سرکار دی ذات دے حوالے دے نال انہاں نو تیار کیتا۔ غار نو کیا کیتا؟ ابو بکر صدیق اندر جا کے استقبال کیتا، سونے آ جا، سونے اندر آ جا۔ ہن منظر سامنے رکھیا جی، سونے اندر آ جا۔ اوہی مدینے دا تاجدار مزار وچ پہلے جا رہے ہیں، اپنی قبر مبارک دے اندر پہلے جا رہے ہیں۔ غار وچ ابو بکر پہلے جاندا ہے، مزار وچ سونا پہلے جا رہے ہیں۔ ادھر غار وچ غلام انتظار پیا کر دیا، مزار وچ سونا محمد غلام دا انتظار پیا کرتا ہے۔ اے محبت سی اندہ ہے، اللہ اکبر کبیرہ۔ یہ کریم آقا علیہ السلام نے بلایا، جن نے سراغ ہر شے بند کر دی گئی، ایک سراغ دے قدم رکھیا، قدم رکھ لیا۔ اندر بھی ایک میرے نبی دا عاشق ہے جنہوں ازدہا سپ گیا جاندہ ہے، سپ گیا جاندہ ہے۔ ازدہا 600 سال پہلے دا اس غار وچ بیٹھا ہے۔ اچھا منو یہ تو دسو، من لینے ہاں کہ لوگ کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو غیب دیاں خبرہ نہیں ہے، اجے 600 سال پہلے اللہ دے نبی حضرت عیسیٰ دی کچہری وچ سپ بیٹھا سی، ان اتھے میرے نبی دا ذکر سنیا سی۔ کوئی یا سبحان اللہ، ذکر مصطفیٰ دی گل ہوئی ہے، عاشق تو تڑپ جاندہ سبحان اللہ کون ہے ذرا؟ انہاں کیا اتھے ذکر سنیا میرے نبی دا، کن نے؟ سپ نے، ازدہا، عربی دی اندر ازدہا کیا جاندہ سپ۔ سپ نے جو میرے نبی دا ذکر سنیا، سپ دے دل وچ جیڑا دل ہے سی وہ اللہ ہی جانے کیویں دا دل ہوندا ہے، انہیں دل وچ تمنا کی دی کہ جے اس سونے دا ذکر وچ اتنا سواد ہے، ان دی زیارت کرن دا کتنا مزہ ہوئے گا یار، ہیں؟ او جن دی ذکر وچ اتنا اللہ نے مزہ رکھیا، سواد رکھیا ہے، اس سونے نو تکن دا کتنا مزہ ہوئے گا، انہوں ویکھن دا کتنا سواد ہوئے گا۔ اے ہن سپ دے دل وچ محبت پیدا ہو گئی، اے اتھوں چلیا۔ اور کہندے نے آج دے اللہ ملوانے اچھیاں سلواراں نے جنہاں دی کدی زندگی دی سلوار بیچاریاں دی نہ پوری ہوئی ہے۔ اے بیلی کہندے نے کہ سرکار نو دے علم ہی نہیں ہے، کسی گل دی خبر ہی نہیں ہے، صرف اللہ جانتا، اللہ سے علاوہ کوئی نہیں جانتا۔ میں کہا چلو جی تہاڈی مان لینے، ساڈا تو یقین ہے نا کہ اللہ نے معبود تو کوئی شے پوشیدہ رکھی نہیں، اللہ نے ہر شے دا زمین و آسمان دے وچ جو کچھ جو خزانے اللہ دے ہیں نے، اللہ نے سارا محبوب نو عطا فرما چلے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غلام نہ محبت کرنے والی ذرا اے سب بھی میرے مصطفیٰ دا غلام محبت کرنے والا پیار کرنا۔ انہیں گل سنی اتھے غار وچ آ گیا، منو یہ تے دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چلو مان لیا تواڈے بقول کہ نہیں علم ہے، پر اس سپ نو کنے دسیا کہ مصطفیٰ اس غار وچ آؤں گے؟ سمجھو ذرا گل غور دے نال کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آؤن والے وقت دا نہیں پتا، یہ 600 سال پہلے نبی دا ذکر سنیا تو سپ اس غار وچ گیا۔ چلو مان لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو جبریل آ جاندے سی، آن کے دستے سی سونے آ کام ہونا لے، تو سپ کول کیڑا فرشتہ آیا سی سانو بھی تا دسو نا، اور سانو بھی تا سمجھاؤ۔ یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ یہ شان خدمتگار ہے جڑا ساپے ہوں دی محبت صرف مصطفیٰ دے نار کیتی ہے، پیار ہوں دے نار کیتا ہے، تے وہ ساپ دی علم دا عالم ہے وے، تو رب کعبہ دی عزت دی قسم سونے محمد علم دا عالم کی ہوئے گا، سرکار دی علم دا عالم کی ہوئے گا۔ جدو یہ گلی کیتی نا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم غار دے اندر چلے گئے، اڈی رکھ لئی، ہن سب مصطفیٰ دی آمد دی خوشی وچ
خوشبو آئی کہ سونا محمد آ گیا ہے، اللہ دا سونا یار آ گیا. سپ تڑفیا، دارا روڈا سی کہ دی اس سوراخ دے گیا، اس سوراخ دے گیا، اس سوراخ دے گیا. سارے دروازے انہیں آپ بنائے، سپ بنائے سی، اتنے اور کوئی نہیں بنا کے آیا. یہ سپ نے بنائے سی تاکہ کسے غار دے سوراخ بھی جو نکل کے اس مدنی دی زیارت کر لما، مدینے دے تاجدار دی زیارت کر لما. ہن دیکھیا تے سوراخ دے سارے بند نے، ہر دروازہ بند ہو گیا. جدو چلدا چلدا اس اڈی والی سوراخ دے آیا تے آن کے سنگیا. جدو سنگیا نا تے ایتھے تے کہندے نا ڈنگ مارے. رومی کشمیر میاں محمد بخش کہندا ہے کہ ڈنگ نہیں ماریا، انہیں آن کے ابو بکر صدیق دے قدماں دے بوسے لے. ایک کھڑی دے تاجدار نے گل کیتی، میں نہیں گل کر رہا، انہوں دا وجہ دے کہ فتوہ لاؤنا ہوئے تو اتھے لائے. الخیر جدوں حضرت ابو بکر صدیق دی اڈی نو آن کے انہیں چمیا دے سنگیا دے ویکھیا دے آ جگہ تھوڑی جی نازک ہے. اے ہے نازک سی، بولی ہے ضرور سی، پر رب کعبہ دی عزت دی قسمیں اے وڈے وڈے قلعہ نارو بھی مضبوط سی. ابو بکر صدیق دی جان جا سکتی سی پر کدی اڈی نہیں ہٹا سکتا سی. اللہ اکبر. آن کے سپنے بھی ہن مدینے دا تاجدار سرکار ابو بکر صدیق دی گودی مبارک دے اندر ہیں، مبارک ہی کہاں گے جس گودی دے اندر سونا محمد آرام کر رہا ہوئے ہیں. یارو مبارک نہیں تے پھر اور کی ہوئے گی؟ آرام سونا کر رہا ہے، لیٹے ہویا ہے تے سار مبارک انہوں نے کندھے تے رکھیا. پھر تو انہوں پتا جدو گودی دے اندر کوئی بچہ لیٹے ہوئے تے ماں بھی اس طرح کر کے سر بازو اپنا تھلے کر دی کہ میرا پتر سر رکھ لوے. اس طریقے نا سرکار حضرت ابو بکر صدیق دی بھی محبت ہوئے گی. اسے اسی تے ذرا اپنے کم کاجاں نوں ویکھ ہی گل کر رہے ہیں نا، اسا کیڑا منظر ویکھیا، ذرا تھوڑا جہا منظر دا تصور. پر انہوں نے سرکار نے ادا کر کے چہرے نوں تک رہے ہون گے تے کیسا ہی منظر ہوئے گا، عجیب منظر ہوئے گا جدوں یار دا چہرہ سامنے ہوئے گا. ابو بکر صدیق تھلے سپ کولوں ڈنگ چل رہا ہے پر ایتھے سونے دے چہرے تے نگاہ نہیں ہٹا رہا. اڈی نو حرکت نہیں دیتی کہ سرکار دی نیند وچ خلل نہ پیدا ہو جائے. ایتے پھر سلطان العارفین سلطان باہو بولے آوے. ذرا محبت نہ کو سبحان اللہ. ذرا جدو انشاءاللہ سنا کے تو پھر مزہ بھی آ جائے گا. ذرا گج کے کو سبحان اللہ. سلطان العارفین سلطان باہو بولے آ فرماد نے تن میرا ہے جگر چشم ہووے تے میں مرشد ویکھ. تصور رکھیا جو میں مرشد ویکھ نہ رجایا لولو دے. لولو کہنے نے ابالا نہیں، لولو فرماندے نے لولو دے اے مڈ انہاں دے سراغ جتھے وال اگے ہوئے ہیں. لولو دے مڈ لکھ لکھ چشمہ، مڈ لکھ لکھ چشمہ یعنی کہ لولو دے ایک ایک جگہ دے لکھ لکھ میری اکھ ہوئے. چشمہ کہندے نے اکھ نوں، چشمہ لکھ لکھ اکھ ہوئے. سنیا جی لولو دے اے مڈ لکھ لکھ چشمہ، ایک کھولا ایک بند، ایک کھولا ایک جا اتنا ڈٹھیا اے منو صبر نہ آوے تے میں کدے ہور والے بین جا. مرشد دا ہے دیدار باہو، مرشد
پڑھ لو نا محبت نال کہہ لو نا مرشد دادی نانا حج بھی بندے جو بیٹھے نے محبت نال کہہ لو نا مرشد دادی میں دعا دے دینا اللہ جڑا جنی محبت نال پڑے ایسے سال روزہ رسول دی حاضری نصیب ہو جائے کہہ لو نا مرشد دادی مرشد دادی تے منو لکھ کروڑا جا اللہ اکبر کبیرہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم گودی دے اندر آرام فرما رہے ہیں ابو بکر صدیق سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تکی جا رہے ہیں ادھر بھی عاشق ہے ادھر ان کافر دروازے دے کے آئے کھلوتے ہیں کافر دروازے دے کے آئے ہیں اللہ اکبر کبیرہ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جب کہتے ہیں یا رسول اللہ ابو بکر صدیق سونیا دروازے دے کافر آئے ہیں پچھا کر دے پہنچ گئے نے دشمن آ گئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر گھبرا نہ پریشان نہ ہو وہ مالک رحمت کرے گا اللہ حفاظت کرنے والا ہے میری حفاظت دا وعدہ میرے اللہ کیتا ہوا ہے تو ساڑھا کوئی کچھ بگاڑ تو جنہ دی حفاظت اللہ خود کرے بندہ جنہ مرضی زور لا لے کچھ بگاڑ بندہ سکدا کوئی آکھے میں آجے کر دماغا وہ کر دماغا ہو صحیح رسول اللہ دا تو انشاءاللہ زمانہ بھی رل کے آ جائے تیرا وال بھی کوئی بنگا نہیں کر سکتا اب مرد کلندر دا جو رس مبارک کل ختم ہویا اللہ دی عزت دی قسم کمزور ہے سی کوئی وڈے محلہ میں رہن والا نہیں سی کوئی بہت وڈا محل نہیں سی کوئی چوکیدار نہیں ہوں سی دروازے دے گی آج بھی جا کے بیخ لو ہمیں دروازہ ہے عام لوگاں واقعوں نہ نکھا رہے پر اس مرد کلندر نے دنیا صرف پاکستان دے نہیں دنیا دے نہ ٹکر رہی سی کون کسے کچھ بگاڑے بڑا کچھ ظلم کیتے پر رسول اللہ دا بان صحیح اللہ دی عزت دی قسمیں رسول اللہ دی محبت انسانوں انج جوان کر دیں دیئے کہ دنیا دیا طاقتہ بھی سامنے آ جان کوئی تیرا وال بھی بنگا نہیں کر سکتا بانتا صحیح رسول اللہ دا تو اللہ اکبر کبیرہ جناب ابو بکر صدیق ہون سرکار آرام کر رہے ہیں اکھا بند نے حضرت ابو بکر صدیق دے پیر دے سپ ماریا ڈنگ جو ڈنگ ماریا زہر جو رس چڑینا اندر اثر ہویا یہ چلدا چلدا ہویا اکھاں تک بھی پہنچے دے اکھاں تو پانی نکلیا کر چلدا ہویا پانی دا قطرہ اکھ دے جو باہر نکلیا ہوئے گا ظاہری بات جی میں نکلدا ساڈا اوویں انہاں دا نکلیا ہوئے گا اس طریقے دے اکھ دے جو قطرہ پانی دا باہر نکلیا آپ دی رخسار دے نال ٹچ ہوندا جدوں سرکار دے رخسار مبارک دے آن کے ٹگیا ہوئے گا کیسا عجیب و منظر ہوئے گا یار ہے کیسا سما ہوئے گا اللہ اکبر کبیرہ مدینے دا دائدار حسنین دا نانا زہرہ دا بابا جدو غار دے اندر آرام پر فرما رہے ہیں ابو بکر صدیق دی اکھ وچوں اکھ پانی دا قطرہ چلیا جدو چلدا ہویا اکھاں دے والا دے نال ٹچ ہوندا ہویا رخسار دے نال ٹچ ہوندا ہویا اے جدو پانی دا قطرہ چلدا ہویا اللہ دے محبوب دے چہرہ مبارک دے رخسار مبارک دے آن کے جدو گرے آوے جدو لگے آوے جدو سونے دے چہرہ مبارک دا اس آنسو نے بھی بوسا لیا ہوئے گا اللہ دا محبوب آرام فرما رہے ہیں جدو آنسو نے آن کے بوسا لیا اے میری سرکار دی اکھ مبارک کھلی اکھ کھل گئی اللہ دے محبوب فرمایا ابو بکر کی گل کی گلے اج خیر رو رہے ہیں اکھا میں جو پانی آ رہے ہیں ادھر حضرت ابو بکر صدیق نے عرض کی دی آقا ہے ایک قدمہ دی اندر جڑا سپ ڈنگ بیا مار دائیں اللہ دے محبوب نے فرمایا ابو بکر جی او ڈنگ مارے آئے او مارن والا ہے منو اللہ نے بچاؤن والا بنایا ہے میں گھبرانا اڈی جو سونے نقصان پہنچ جائے گا سپ دا کام ہے مارنا
سپ بھی تھلو بولیا ضرور ہوئے گا ابو بکر جے توں سونے دا غلام ہے تو میں بھی غلام میرا عرصہ ویکھ میری تانگ ویکھ میں قدوں دا بیٹھا ہاں او میرے عرصے دا ذرا ناب تے کر میں قدوں دا تانگا لا کے دیدار مصطفیٰ واسے بیٹھا ہاں ایک صرف یار دی جھلک مل جائے وہ جندہ ذکر سنیا میں انہوں سکون ملیا ہے ان دے دیدار دا عالم کی ہوئے گا وہ منو دیدار دے کرن دے تڑف رہا ہے صاحب رومی کشمیر کھڑی دا تاجدار بھی بولے ہے دوک دے محبت کو سبحان اللہ نہیں بیلی ہو جے بھی کوئی چودری بن کے بیٹھے نے آئی چودر نو بندہ جتی دی نوک دے ناوارے جڑی محمد دے ذکر وچ نہ بولے ذرا گج کے کا سبحان اللہ اللہ اکبر کبیرہ رومی کشمیر بھی بولیا ان دی تڑف ہوئے کی تڑپ دیا ویکھیا سپنو ابو بکر صدیق ایک آر دے اس جڑا ان اندر سوراخ قدم ہٹا نہیں رہے دوسرے سوراخ بند نے کئی سالان دا بیٹھا ہویا ایک صدی نہیں دو صدیاں نہیں 6 صدیاں گزر گیا نے مدینے دے تاجدار دی زیارت واسے سپ بیٹھا ہویا ہے اے میرے نبی دی زیارت واسے رومی کشمیر میاں محمد بخش صاحب اے کھڑی دا تاجدار بھی بولیا دے سے سپ دی تڑف لے کے بولیا عشق لے کے بولیا محبت لے کے بولیا سپ دا پیار دے پریم اے محبت دا انداز لے کے میاں صاحب بھی بولے آپ فرماند نے آسے آسے میں عمر گزاری آسے آسے اننے سال ہو گئے نے منو اتھے بیٹھے نو آسے آسے میں عمر گزاری کہ چھلے نے خار ہزار اے مالی باغی نہیں کھن دیندہ اے مالی باغی اللہ اکبر کبیرہ جدو سونا آیا اے مالی باغی ذرا یارو تصور تے رکھونا یو سب دی تڑف رکھو آج بھی کوئی بندہ مدینے جاندہ ہے اے زیارت کروں دا بعد جدو واپس ہی آندہ تڑف دے روندہ ہے کہندہ ہے او دو بھی یہ کہندہ ہے مالی باغی جدو مدینے دو جدائیاں پہنیاں نے بندہ روندہ پھر کہندہ ہے مالی باغی نہیں میں کھن دیندہ اوے مالی باغی نہیں میں کھن دیندہ اوے جد آیان بغارا اوے مالی باغی میں دعا کر لینا ہوں یا اللہ جڑا محبت نار پڑے جے میں اس سب دی بھی منی گئی دی ابو بکر صدیق بھی زیارت کر رہے ہیں یا اللہ جڑا جنی محبت نار پڑے نا اے اج رات سو جائے آقا دی دیدار ہو جائے کہہ لو نا مالی باغی نہیں میں کھن دیندہ جد آیان بغارا حضرت ابو بکر صدیق نے سرکار فرمایا پیر ہٹا سونیا دکھ دے گا تکلیف دے گا فرمایا پرا گھٹ جا نا یہ تکلیف نہیں دے سکتا اے ذرا بھی تکلیف جو مرضی کر لے اندی کی مجال ہے تکلیف دے لے جی میں تو آشکے بھی آشکے جی میں تو محبت کر رہے ہیں تڑف رہے ہیں یہ بھی تڑف رہے ہیں ذرا دیدار کرن دے نا اللہ اکبر کبیرہ سب بھی دیدار کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اڈی اٹھا حضور نے اپنا لواب دن کڑیا اڈی دی اتے لایا حضرت ابو بکر صدیق نے اللہ دی عزت دی قسم دنیا دی کسے بھی ملم وچ
اتنا سکون نہیں جنہ کہ محمد لعاب دہن وچ رب سکون رکھے ہویا ہے مینوں نہیں پتا لگیا کہ او لعاب دہن پہلے لگیا ہے یا تکلیف پہلے ٹر گئی اللہ رب العزت نے سونے دے لعاب وچ اے طاقت رکھی ہے تو رب کعبہ دی عزت دی قسمیں وجود محمد وچ اللہ نے کتنی طاقت رکھی ہونگی اس واسطے آؤ اس سونے دے غلام بن جو اللہ دا قرآن جناب ابو بکر صدیق دے بارے بولے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون آدھی صحابیت قرآن وچ اس واسطے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نار بھی پیار کرو اگلا جمعہ انشاءاللہ جناب حضرت ابو بکر عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے اللہ پاک ہم دی توفیق عطا فرمائے وما علیہ